تسیادہ منتقم اللہ تش اللہ تش تسیادہ منتقم اللہ تش اللہ تش پانی ڈو ظالموں میڈا معصوم پیاسا ہے پانی ڈو ظالموں میڈا معصوم پیاسا ہے پانی ڈو ظالموں میڈا معصوم پیاسا ہے پیاس ہے پانی جو ظالموں میڈا معصوم پیاسا ہے پانی جو ظالموں میڈا معصوم پیاسا ہے یہ ہے نبی دا بچڑا خالی کو ولانا معصوم نہیں مرین دے حکم نبی بھلاونا پاکوں اگر رسول دے پاکوں اگر رسول دے کلمے دا پاس ہے پانی جو ظالموں میڈا معصوم پیاسا ہے پانی جو ظالموں میڈا معصوم پیاسا ہے جگتے شریف کیتے ہوندے سوال اوکھا اے میڈے کیتے ڈیکھن اصغر دا حال اوکھا اکھیاں دے وچ صغیر دے اکھیاں دے وچ صغیر دے پانی دی آس ہے پانی جو ظالموں میڈا معصوم پیاسا ہے پانی جو ظالموں میڈا معصوم پیاسا ہے ایندی ڈیکھ بے قراری روندی جائندی ماں ہے اے عرش کو ہلیندی مجبور مامتا ہے اصغر دا ڈیکھ حال یکا اصغر دا ڈیکھ حال یکا ارداس ہے پانی جو ظالموں میڈا معصوم پیاسا ہے پانی جو ظالموں میڈا معصوم پیاسا ہے احساس ایندا اتنا اے آل مصطفیٰ کو حالت ایندی ڈگئی ہے ہر سین ہر بیرا کو قربانی دی پیاس تو قربانی دی پیاس تو ہویا عباس ہے پانی جو ظالموں میڈا معصوم پیاسا ہے پانی جو ظالموں میڈا معصوم پیاسا ہے غافر دا پاک والی کل انتقام گن سی کل آل کو یقین ہے بدلے تمام گن سی نت مرتقم دی سارے نت مرتقم دی سارے غریباں کو آس ہے پانی جو ظالموں میڈا
سیاں منتقم اللہ کش اللہ کش اللہ کش اللہ کش اللہ کش اللہ کش سین پردیاں دی ہن تانگ چال ہاوے عباس لہ گیا ہے ہر سین پردیاں دی ہن تانگ چال ہاوے عباس لہ گیا ہے ہر سین پردیاں دی ہن تانگ چال کوئی نہیں نظر دا میں کو کوئی نہیں نظر دا میں کو کر دے جیڑا بچاوے عباس لہ گیا ہے ہر سین پردیاں دی ہن تانگ چال آوے عباس لہ گیا ہے ہر سین پردیاں دی ہن تانگ چال آوے عباس لہ گیا ہے امت دے نعرے آدیا پین صدائی محفوظ اپنیاں سمجھے ہر سین ہن ردائی ہن اپنا پاک پردہ ہن اپنا پاک پردہ ہر سین خود بناوے عباس لہ گیا ہے ہر سین پردیاں دی ہن تانگ چال آوے عباس لہ گیا ہے ہر سین پردیاں دی ہن تانگ چال آوے عباس لہ گیا ہے رکھے خیال ہر کوئی مظلوم کربلا دا شبیر کو بھی رادا صدمہ تھی زیادہ کوئی بال در تے ونج کے کوئی بال در تے ونج کے پانی دانا نہ چاوے عباس لہ گیا ہے ہر سین پردیاں دی ہن تانگ چال آوے عباس لہ گیا ہے ہر سین پردیاں دی ہن تانگ چال آوے عباس لہ گیا ہے امڑی فضل دی ہو سی اوندے انتظار دے وچ اوندا چمن لٹی گئے فصل بہار دے وچ کوئی تا فضل دی ماں کو کوئی تا فضل دی ماں کو اے گل ونج ڈساوے عباس لہ گیا ہے ہر سین پردیاں دی ہن تانگ چال آوے عباس لہ گیا ہے ہر سین پردیاں دی ہن تانگ چال آوے عباس لہ گیا ہے جے تائیں ریا اے ویرن ناہی پردیاں دی چنتا دے بعد میں کو پہ گئے ہن خیمیاں دا چنتا کوئی رہ گیا نہیں جیڑا کوئی رہ گیا نہیں جیڑا پردے ساڈے بناوے عباس لہ گیا ہے ہر سین پردیاں دی ہن تانگ چال آوے
نویں اختتام تک کرو. وإليه أنيب وهو نعم المولى ونعم النصير. وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب. الصلاة والسلام على العبد المؤيد والرسول المرسل أحمد معروف إله العالمين أبي القاسم محمد. الصلاة والسلام على الحسن المعصوم المصموم والحسين الغريم المقتول مذبوح من القباب في الكربلاء يوم عاشوراء الذي قال إن ابن مناي من الخيام يا زينب يا أم كلثوم ويا سكينة عليكن مني سلام. ڈر لگے شام دے وسدیاں دے اجر و گمل اللہ اللہ تنو جزائے خیر دے. روندے کیوں ودیاں اج لوگ اندر سند ودیاں لوگوں آؤ سڑے نال رل کے رو بہو کھلتھئی گالی. اس واسطے بیان ڈر لائے گئے شام دے وسدیاں دے تے عباس دے قتال دے بعد بے دھڑک کھیاں کو لٹن لگے سنگ دل واشی سارا دے. اگلی سترون لیے لگی آگ تدہیر دے پردیاں کو تے اٹھے یکدم شولے بادے وچوں بلدی بادیاں شولے جو ودی لبدی بال برا. اما بادو پردبیاں ڈار لائے گئے شام دے وسدیاں دے. ہم سمجھ ہی نہیں آئی خود نہیں تو در زیان کی دے. آج کوئی رومن دا آج کوئی ذاکر دا محتاج دینے ڈر لائے گئے شام دے وسدیاں دے تے عباس دے قتال دے بعد بے دھڑک کھیاں مکل لٹن لگے سنگ دل واشی سارا دے. تنوئی نگری گل لگی آگے قرآن دیا سترہ کو تے اٹھے یکدم شولے بادے وچوں بلدی بادیں شولے جو ودی لبدی بال برا. اما بعدو فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان الحسین مصباح الہدى وسفینۃ النجات. صلوات. مومنین انتظار نہیں کراونی. مقصد حسین
اور فرمان حسین فرمان پیغمبر بڑے سامنے ذکر کرنا ہے۔ رحمت للعالمین نے فرمایا ان الحسین مصباح الہدی وسفینۃ النجات، اے لوگوں میرا حسین ہدایت کا چراغ ہے اور کشتی نجات ہے۔ جڑے میرے حسین دے اپنا تعلق حسین نہ رکھ سی، ہر کوئی گمراہ ہوئی سی، جن دا تعلق میرے حسین نہ لو سی وہ گمراہ نہ سی۔ بہت ساریاں طریقہ چلیاں، توجہ میرے پاس ہوئے، ہر طریق دا بندے پیروکار ہاں، حضرت آدم کو لے کے جناب ابراہیم تک جتنیاں طریقہ ہاں اس دے لوگ شیعہ ہاں۔ توجہ ہے، بڑے سامنے ایک میں مقصد بیان کرنا ہے۔ حضرت ابراہیم دے دور کچھ ابراہیم دے شیعہ ہاں، توجہ، اور کچھ نمرود دے شیعہ ہاں۔ شیعہ دوانی ہوندا چاہنے والا، کچھ نمرود دے چاہنا لے آن، کچھ ابراہیم دے چاہنا لے آن۔ دور رک نہ گیا، دور کا سفر کیتا، آ گیا فرعون تک، کچھ فرعون دے چاہنا لے آن، کچھ موسیٰ دے چاہنا لے آن۔ تاریخ رکی کوئی نہ، تاریخ کا سفر کیتا، آ گئے پیغمبر خدا تک، جنہ پیغمبر دا کلمہ پڑھیا، جنہ لا الہ الا اللہ پڑھیا، محمد رسول اللہ پڑھیا، وہ ہو گئے محمد مصطفیٰ دے مسلمان۔ جنہ اگاں علی ولی اللہ پڑھیا، وہ ہو گئے شیعہ۔ تاریخ اتھواں تک رکی نہ، تاریخ اگاں سفر کیتا، جدہ تاریخ اگاں سفر کیتا، جڑے مسلمان پیغمبر دا کلمہ پڑھیا، لوگاں مسلمان ہو گئے، مسلمان ہوئے، لیکن تاریخ نہ رکی، تاریخ اگاں سفر کیتا، جدہ تاریخ اگاں آئی یزید بن فلان، اتھو تک جنا آئی، ادھے حسین دا شیعہ، ادھے یزید دے لوگ، تاریخ رکی کوئی نہ۔ آج او مسلمان علی گل کوئی نہیں، کوئی آکے میں تو فلان نبی دا کلمہ پڑھنا، تو کوئی آدھا میں فلان نبی دا کلمہ پڑھنا۔ امام مظلوم کربلا نے کربلا دے وچ ایک ایسا انقلاب کر برپا کر چھوڑیا اور لوگاں دسا دیتا ہے لوگوں ہون صرف اور صرف یا حسین دا شیعہ ہو سی یا یزید دا چاہنا لو سی۔ اگر کوئی اہل سنت برا ہے اس دا یزید دے نال کوئی تعلق نہیں، کوئی دیوبند حضرات ہے اس دا یزید دے نال کوئی تعلق نہیں، کوئی جس مذہب دے نال تعلق رکھتا ہے اس دا یزید دے نال کوئی تعلق نہیں۔ حسین ایسا انقلاب برپا کیتا ہے اور میرے آقا نے لوگوں دے سامنے ثابت کیتا ہے اگر میں حسینی نال تعلق ہے تو پھر یزیدیت نال کوئی تعلق نہیں۔ اگر حسین نال تعلق ہے، محبت دو قسم دی ہے، محبت جن دے نال کیتی جاوے اس دے دشمناں نال نفرت دا اظہار کرنا چاہیے۔ اگر جس نال محبت ہونی ہے اس دے دشمن نال نفرت ہونی ہے، اسے نو تولا اور اسے نو ساڑے مذہب دے وچ تبرعات ہے۔ جس نال محبت کر اس دا نام ہے تولا، اور جیڑا جن دے نال محبت کرے نا اس دے دشمن تو نفرت۔ شولے جو ودی لبدی بال برا اما بادو فردبیاں ڈار لائے گئے شام دے وسدیاں دے۔ تھانو سمجھ ہی نہیں آئی، خود نہیں تو در زین کی دے، آج کوئی رومن دا، آج کوئی ذاکر دا محتاج دن نے۔ ڈر لائے گئے شام دے وسدیاں دے، تے عباس دے قتال دے بعد بے دھڑاک پیاں مکل لٹن لگے سنگ دلواشی سارا دے۔ تنوئی نگڑی گل لگی آگے قرآن دیاں 17 کو
تے اٹھے یکدم شولے بھادے وچوں بلدی بھادے شولے چوں ودی لبدی بال بھرا اما بعدو فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان الحسین مصباح الہدی وسفینۃ النجات صلوات مومنین انتظار نہیں کراونی مقصد حسین اور فرمان حسین فرمان پیغمبر بڑے سامنے ذکر کرنا ہے رحمت للعالمین نے فرمایا ان الحسین مصباح الہدی وسفینۃ النجات اے لوگوں میرا حسین ہدایت کا چراغ ہے اور کشتی نجات ہے جڑے میرے حسین دے اپنا تعلق حسین نہ رکھ سی ہر کوئی گمراہ ہوئی سی جن دا تعلق میرے حسین نہ لو سی اور گمراہ نہ سی بہت ساریاں طریقیں چلیاں توجہ میرے پاس سے ہوئے ہر طریق دا بندے پیروکار ہاں حضرت آدم کو لے کے جناب ابراہیم تک جتنیاں طریقہ ہاں اس دے لوگ شیعہ ہاں توجہ ہے بڑے سامنے ایک میں مقصد بیان کرنا ہے حضرت ابراہیم دے دور کچھ ابراہیم دے شیعہ ہاں توجہ اور کچھ نمرود دے شیعہ ہاں شیعہ دوانی ہوں دا چاہنے والا کچھ نمرود دے چاہنا لے آن کچھ ابراہیم دے چاہنا لے آن دور رک نہ گیا دور کا سفر کیتا آ گیا فرعون تک کچھ فرعون دے چاہنا لے آن کچھ موسیٰ دے چاہنا لے آن تاریخ رکی کوئی نہ تاریخ کا سفر کیتا آ گئے پیغمبر خدا تک جنہ پیغمبر دا کلمہ پڑھیا جنہ لا الہ الا اللہ پڑھیا محمد رسول اللہ پڑھیا او ہو گئے محمد مصطفیٰ دے مسلمان جنہ اگاں علی ولی اللہ پڑھیا او ہو گئے شیعہ تاریخ اتھواں تک رکی نہ تاریخ اگاں سفر کیتا جدہ تاریخ اگاں سفر کیتا جڑے مسلمان پیغمبر دا کلمہ پڑھیا لوگاں مسلمان ہو گئے مسلمان ہوئے لیکن تاریخ نہ رکی تاریخ اگاں سفر کیتا جدہ تاریخ اگاں آئی یزید بن فلان اتھو تک جنہ آئی ادھے حسین دا شیعہ ادھے یزید دے لوگ تاریخ رکی کوئی نہ آج او مسلمان علی گل کوئی نہیں کوئی آکے میں تو فلان نبی دا کلمہ پڑھنا تو کوئی آدھا میں فلان نبی دا کلمہ پڑھنا امام مظلوم کربلا نے کربلا دے وچ ایک ایسا انقلاب کر برپا کر چھوڑیا اور لوگاں دسا دیتا ہے لوگوں ہون صرف اور صرف یا حسین دا شیعہ ہو سی یا یزید دا چاہنا لو سی اگر کوئی اہل سنت برا ہے اس دا یزید دے نال کوئی تعلق نہیں کوئی دیوبند حضرات ہے اس دا یزید دے نال کوئی تعلق نہیں کوئی جس مذہب دے نال تعلق رکھدا ہے اس دا یزید دے نال کوئی تعلق نہیں حسین ایسا انقلاب برپا کیتا ہے اور میرے آقا نے لوگاں دے سامنے ثابت کیتا ہے اگر میں حسینی نال تعلق ہے تو پھر یزیدیت نال کوئی تعلق نہیں اگر حسین نال تعلق ہے محبت دو قسم دیئے محبت جہندے نال کیتی جاوے اس دے دشمنہ نال نفرت دا اظہار کرنا چاہیے اگر جس نال محبت ہونی ہے اس دے دشمن نال نفرت ہونی ہے اسے نو تولا اور اسے نو ساڑے مذہب دے وچ تبرعات ہے جس نال محبت کر اس دا نام ہے تولا اور جیڑا جہندے نال محبت کرے نا اس دے دشمن تو نفرت کر اسے دا نام اور یزید ایک دل وچ نہیں وس سکدے اس واسطے ایرانی قوم نے ثابت کر دیتا
آغا علی خامنائی نے ثابت کر دیتا ہے اگر 56 ملک ٹرمپ دی کر لوے او دی کشامت کرے ہر کوئی کشامت کرے میں علی دا پتر علی خامنائی بھی کشامت کرا سارے لوگاں نے اس دے سامنے جھک گئے انقلاب دا مطلب ساڑے جلوس کٹن دا مطلب یہ ہے مظلوم دی حمایت اور ظالم تو نفرت مظلوم دی حمایت ہے یا کوئی نہ آج جلوس امام حسین علیہ السلام دا ہے ایک طالب علم ذکر کر رہا ہے یہ صرف حسین دا جلوس نہیں بلکہ فلسطین دی حمایت جلوس ہے یہ صرف حسین ابن علی دا جلوس نہیں ایرانی مظلوم قوم دی حمایت جلوس ہے جڑے جڑے مظلوم ہیں انہاں دی حمایت حسین مولا نے دسا دیتا بلکہ ولی دے دربار فرمایا مثلی لا یبایع مثلہ اے ولید تو میرے کو یزید دی بیعت منگنا ہے میں قیامت تک اپنا جملہ ریکارڈ کرا کے حسین جاری ہے جو بھی مجھ جیسا ہوگا اس جیسے کی بیعت نہیں کرے گا جو بھی مجھ جیسا ہوگا اس جیسے کی بیعت نہیں کرے گا آج پوری دنیا ٹرمپ دے پیر چٹ رہی ہے اگر نہیں چٹ رہے اور نہیں کشامت کر رہے تو وہ علی خامنائی صاحب آج ثابت کر دنیا دے وچ انہاں ثابت کیتا ہے اگر منن والا تو میں حسین دا منن والا انہاں کربلا نو ہر جملے دے وچ کربلا نو یاد کیتا ہے کربلا نو یاد کیتا ہے یا کوئی نہ اس رات جڑی رات گزاری ہے اس رات نو میرے آقا امام وہ میں اللہ دی رج کے عبادت کر لوں میرے آقا نے منگی یہ رات اس رات نو سونے سونے جوام دیتے اے ذل جناب بنائے ہوئی بہو اوکھا لتھے زہرا دا پتر ساری فوج مک گئی ہے ساری فوج مک گئی ہے امام مظلوم کربلا فرمایا آئینہ آئینہ زہیر کدے گیا ہو میرا زہیر آئینہ آئینہ بریر آئینہ ابطال الصفا آئینہ فرسان الحجا کدے گئے ہو میرے سونے ساتھی ایک ایک نو سڑین دے جواب کوئی نہیں آندا اتھائی میں آنا مولا دساؤ بھیجے عطا بنے وسڑین دے کیوں ہو مولا غازی نو آپ بھیجی ہی نہیں اکبر نو آپ بھیجی ہی نہیں بریر نو آپ بھیجی ہی نہیں وط اللہ سے انو ساڑ کیوں وجہ مرین دے ہو اگر غیورین دل چپنے جملے نو جا دیں میرے مولا فرمایا لوگوں دے ولاندہ پہ میری زینب کلی رہ گئی اگر غیورین دل جملے نو جا دے میں ایڈا غریب رو گیا دا اکبر آؤ کھفیاں گلیاں رہ گئی آؤ وادی بدری سگینہ گلی رہ گئی ہے اجرو کمال اللہ لدن جزائے خیر دے جدا میرے آقا حسین سجے دن کوئی جواب نہیں آیا اللہ دے ملکہ 4000 ملکہ حسین دی نصرت وستے ایک مولا دی شکل دا فرشتہ آیا ہے عباس سلامدار دی شکل دا فرشتہ آیا ہے آدن مولا حکم کرو میں حاضرہ رنہ کرو کیا دن میرے ویر دی شکل دا پاک فرشتہ دے دے جلوی چھوڑ میدان او متا غازی سمے کہ بیراون میری زینب بہن سن سے میرا جودا جدازارو دے پتر میرے آقا نے موسم دی طرح ماتمی قدم ویکھیا ہی کدی نہیں ماتمی دا جذبہ ہو جیا ہوندا ہے نہ موسم دا محتاج ہے سن روم کربلا گل گئی سید آزاد تیڈا کھنجار چلائیں دے کیوں آتھ بیا کم دائے تے میدان کون ریائے گھبرا نہیں تے جائے روک رہا او کس گیا ہے موجود عباس
سیدہ دائتے سجاد میڈاتا غش وچ ہے تے بیمار دے لڑان روا نہیں سیدہ دائے گالا حوصلے نال او شہید میں گوں باہر آون دی کمینہ ضربہ پیا چلائیں دائی میرے امام خنجر دے ہیٹ سر پھیرا ہے جیویں آلیہ دے دی گھریا بی بی آدھیے سر پھیر کے خنجر دی دھار تلے تے دارین نویر حلائے بی بی آدھیے میں باہر خیام تو نہیں آدھی پارش میرے نو تو سمجھائے کری گل او تیکو قتل کرے تیڑی کانڈ تو لہگے تے کرے کو جملون حیائے اوئی گواک سجاد دی خاموشی دونا غلط مفاد اٹھائے گھوڑے گوڑی لائیے ود پاسا لائے آدھائے چار سجدے دا جڑا میرے امام دی آواز آندھی ہے مائے لاہے بیٹھا میڈی موک گئی ہے تے تو والوان گائے مگا کو اے پاگ تلوار امانت ہائی وانج دے وے آن دی سیدہ دائن نہیں دسنا جیوے مائے لتھا تے میڈی بیوادھی کبرا کو اور آنکھنال آرام لہا آیا ویج بان دے پیو سورا لانت دعا کرو اس عبادت و شمار فرماؤ میرے اللہ سزاداری دے لمحات میں عبادت و شمار فرماؤ میرے اللہ مومنین دین و خانی ماتمداری ازاداری اور باقی عدیات اپنی بارگاہ دے وچ قبول فرماؤ بانیان دا خرچ اخراجات اپنی بارگاہ دے وچ قبول فرماؤ کریم اللہ جتھے جتھے مظلوم کربلا دے ازاداری دے وچ ازاداری دے وچ مصروف ہیں انہاں دی عزت مال جان ناموس دی حفاظت فرما میرے اللہ اس ازاداری نو تمام شر شیطان حاسدین دے حسد تو محفوظ فرما کریم اللہ علیہ محمد دے گھرانے دی عزت و عظمت دے صدقے میرے اللہ ازاداری نو سڑیاں نسل تک قائم و دائم فرماؤ میرے اللہ انہاں نوجواناں دی عمر دراز فرماؤ ساڈے نوجواناں دی عمر دراز فرماؤ ساڈے نوجواناں نو سیرت علی اکبر دے عمل دی توفیق عطا فرما میرے اللہ ساڈے بزرگاں نو سیرت حبیب ابن مظاہر دے عمل دی توفیق عطا فرما کریم اللہ ساڈی مستورات نو سیرت بی بی زینب عالیہ دے عمل دی توفیق عطا فرما ظلم دا دور ہے ضرورت حجت خدا دی تشریف آوری دی میرے اللہ ساڈے وقت دے امام یوسف زہرا دے ظہور تعجیل فرما دعاواں دی قبولیت واسطے سارے مل کے صلوات پڑھو محمد و اہل بیت سیادہ منتقم اللہ تش سیادہ منتقم اللہ تش پانی ڈو ظالموں میڈا معصوم پیاسا ہے پانی جو ظالموں میڈا معصوم پیاسا ہے پانی جو ظالموں میڈا معصوم پیاسا ہے ظاہر میڈے صغیر دے ظاہر میڈے صغیر دے چہرے تے پیاس ہے پانی جو ظالموں میڈا معصوم پیاسا ہے پانی جو ظالموں میڈا معصوم پیاسا ہے
تا بچڑا خالی کو ولانا معصوم نہیں مریندے حکم نبی بھلاونا پاکوں اگر رسول دے پاکوں اگر رسول دے کلمے دا پاس ہے پانی جو ظالموں میں معصوم پیاسا ہے پانی جو ظالموں میں معصوم پیاسا ہے جگتے شریف کیتے ہوندے سوال اوکھا اے میڈ کیتے ڈیکھن اصغر دا حال اوکھا اکھیاں دے وچ صغیر دے اکھیاں دے وچ صغیر دے پانی دی آس ہے پانی جو ظالموں میں معصوم پیاسا ہے پانی جو ظالموں میں معصوم پیاسا ہے ایندی ڈیکھ بے قراری ماندی جائیں دی ماں ہے اے عرش کو ہلیں دی مجبور مامتا ہے اصغر دا دیکھ حال یکا اصغر دا دیکھ حال یکا ارداس ہے پانی جو ظالموں میں معصوم پیاسا ہے پانی جو ظالموں میں معصوم پیاسا ہے احساس ایندا اتنا کہ آل مصطفیٰ کو حالت ایندی ڈکھئی ہے ہر سین ہر بیرا کو قربانی دی پیاس تو قربانی دی پیاس تو ہویا عباس ہے پانی جو ظالموں میں معصوم پیاسا ہے پانی جو ظالموں میں معصوم پیاسا ہے غافر دا پاک والی کل انتقام گن سی کل آل کو یقین ہے بدلے تمام گن سی نت مرتقم دی سارے نت مرتقم دی سارے غریباں کو آس ہے پانی جو ظالموں میں معصوم پیاسا ہے پانی جو ظالموں میں معصوم پیاسا ہے سے آنا منتقم اللہ کش اللہ کش سے آنا منتقم اللہ کش اللہ کش اللہ کش اللہ کش اللہ کش اللہ کش پردیاں دی ہن تانگ چالہاوے عباس لہ گیا ہے ہر سین پردے آدی ہون تانگ چالا آوے عباس لگیا ہے ہر سین پردے آدی ہون تانگ چالا آوے عباس لگیا ہے کوئی نہیں نظر دا میں کو کوئی نہیں نظر دا میں کو کر دے
सैन परदेआं दी हुण तांग चाला आवे अब्बास लै गया है हर सैन परदेआं दी हुण तांग चाला आवे अब्बास लै गया है उम्मत दे नारे आद्या पयन सदाई महफूज अपनिया सांझे हर सैन हुण रिदाई हुण अपना पाक पर्दा हुण अपना पाक पर्दा हर सैन खुद बनावे